محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. میری جان مدینے دی جان اندر اور دل لگدا نہیں پاکستان اندر. میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے ساڈے ایمان اندر. وعدہ ہو جائے ساڈے ایمان اندر جدو زیارتاں ہوون پاک مدینے دیاں. کی دساں میں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا. کی دساں میں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا. ہاتھ چک چک منگا میں دعاواں جے ہو جن منظوریاں. دل لگدا نہیں پاکستان اندر دل لگدا نہیں پاکستان اندر. میری جان مکے دی جان اندر. ایک اور شہر اڑ دیتے گل بڑی پیاری کردہ ہے. توجہ دے نال بات نو سماعت فرمان دے جاؤ. رب کبریا دی قسم اہل حدیثان دے نے مکہ شریف مدینہ شریف دو میں شہر شریف نے انہا تو علاوہ عظمت والا شہر کوئی نہیں. اللہ اللہ شہر آندے ربا اللہ جان دا اے ساڈی مجبوری. گل بڑی پیاری کردہ ہے. آئے کائنات دی اندر زندگی بسر کرنے والو توجہ دے نال بات نو سماعت فرمان دے جاؤ. اللہ اکبر کبیرہ اور دعا کریا کر اللہ مکے تے مدینے دیاں زیارتاں نصیب فرما دے وے. اللہ اکبر کبیرہ. میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایویں نہیں ترس دے رہے تڑپ دے رہے. اے عرشاں والے ربا میرا دل کر دے مکے مدینے دیاں زیارتانو. اللہ کئی دن گزر کے اللہ 16 یا 17 مہینے گزر کے ہجرت تو بعد میرے پاک نبی علیہ السلام مدینہ پاک دی اندر نے بیت اللہ تو جدائیاں تو 16-17 مہینے تقریباً گزر چکے نے. اللہ دے پاک پیغمبر اکھاں چک چک کے اللہ وال ویندے نے اور رب دا قرآن آندہ قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها. اللہ فرماندے نے سونے محبوبا تو اتاوے نے میں تھلے وینا ماں. مینوں پتہ ہے تیرا دل کردہ ہے تیرے دل دی تمنا تے آرزو اے وے بیت اللہ دی طرح منہ کر کے نماز پڑھی جائے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے آرڈر دیتا ہے سونے جدر دل کر دئی منہ کر کے تے نماز پڑھ لے. اللہ دے پیغمبر نے بیت اللہ دی طرح منہ کر کے نماز پڑھی ہے. ایک صحابی میرے پیغمبر دے پیچھے نماز پڑھ کے تے اپنے علاقے اندر گیا. لوگ نماز اندر مصروف نے انہاں نو مسئلے دا پتہ نہیں کہ قبلہ رب نے تبدیل کر دیتا ہے. بیت المقدس دی طرح منہ کر کے نماز پہ پڑھ دینے اور رکوع دی حالت دے اندر نے نبی دا صحابی آواز لگاندہ ہے اوہ میں اللہ دے پیغمبر دے پیچھے نماز پڑھ کے آیا ماں. اللہ دے نبی نے قبلہ تبدیل کرا لیے. اللہ پاک نے قبلہ تبدیل کیتے. اللہ دے پیغمبر نے بیت اللہ دی طرح منہ کر کے نماز پڑھی ہے. اب مندرہ والا تے اردہ گرد تو آن والے کتاب و سنت دے پروانے ہو چشم فلک نے انجدہ نظارہ بھی بیکھے آئے ہیں. جس ویلے صحابی نے نبی پاک دا فرمان تے نبی دا عمل دسیا صحابیہ نے رکوع دی حالت دی اندر ہی بیت المقدس تو منہ موڑ
موڑ کے بیت اللہ دی طرف کر لیا اور ظاہر کی قیدہ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اللہ دا قرآن آندے ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون رب دا قرآن آندہ نبی دے صحابہ جنہ نے نبی دی گل من کے وخائی یاد آیا حضرت عبداللہ بن مسعود ترمذی شریف اندر روایت موجود ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ مسجد دی طرف چلتے آ رہے نبی پاک منبر تے تشریف فرما مسجد دی اندر کوئی صحابی کھڑے نے آقا فرماندے نے اجلسو بیٹھ جاؤ صحابیوں بیٹھ جاؤ اے آواز حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ دے کرنا تک پہنچ دیئے حالا نبی پاک نے عبداللہ بن مسعود نو نہیں آکھیاں مسجد دے سین دی اندر کھڑے صحابیاں نو آکھیاں آواز کرنا تک پہنچ گئی حدیث اندر موجود ہے مسجد دے دروازے تے باری کھڑے نے اسے جگہ تے گرمی دے اندر دھوپ دے اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو فوراً بے جاندے نے فوراً اسے جگہ تے بے گئے اللہ دے پاک پیغمبر دی نظر پئی آقا فرماندے نے تعال یا عبداللہ ابن مسعود آقا فرماندے نے عبداللہ اندر آجا میں تینوں تے نہیں آکھیاں لیکن ویکھ لے نبی دی گل کرنا تک پہنچی ہے آواز کرنا تک پہنچی سب کو چھڑ دیتا ہوں میں کیڑا صحابی تینوں دسدا جاما حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا جانثار نبی دا وفادار نمی شادی ہوئی ہے رات دا سمائیں اپنی بیوی دے نال محوے گفتگو نے اللہ اللہ آواز ہم دیئے نبی پاک علیہ السلام دا صحابی ندا لگان دے اوے لوگوں نکلو صحابیو اللہ دے پیغمبر نے آکھیا دشمن نال مقابلہ کرنے جنگ دے اندر نکلو جلدی کرو حضرت حنزلہ رضی اللہ تعالی عنہ فوراً اپنی بیوی نو چھڑیا انج بیگانے ہو گئے جی میں اپنی بیوی نو جان دینے اور میدان کارزار دی اندر جان دیا تیاریاں بیوی آن دیئے حنزلہ اے میرے سر دے تحج ذرا غسل تے کر لو غسل فرض ہے آپ فرمان دے نے گل سن لے غسل کر دیا کتے نبی دی فرما برداری اندر دیر نہ ہو جائے میں تے نبی دی فرما برداری کرنا چاہنا نکلے میدان دی اندر لڑ دیا اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ انہ والم دے بچو پانی ٹپ کریا آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے پتہ کرو معاملہ کیے کر دی اندر پتہ کیتا جاندے بیوی آندی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم غسل فرض حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ ہوتے تو آٹی آواز کرنا دے اندر پئی سب کچھ چھڑ کے تے میدان اندر چلے گئے آقا فرماندے نے تائیں آسمان دے فرشتے حنزلہ نو غسل دے گئے رضی اللہ تعالی عنہ اللہ دا قرآن آندہ ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون نبیانو اللہ دے پیغمبر نے صحابانو ایسی عظمت اللہ تعالیٰ نے عطا فرمائی وجہ کی یہ اینا دا عقیدہ ایسی کے لوگو جتھے نبی دی گل آ جائے اتھے اپنی گل چھوڑ دیو اور نبی دے پچھے لگ پاؤ اے کوئی عقیدہ صحابیاں دا اور جدی وہابیاں دا اے کوئی عقیدہ ہے کہ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو فقیرانہ آئے تھے صدا کر چلے مندرہ والے والو صدا خوش رہو ہم دعا کر چلے وآخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ